ہستی دا ذکر کیوں چھڑن لگا؟ بیٹیاں والے ہو تے اولاداں والے ہو، کائنات دی ہر بیٹی اپنے باپ دے گھر خدا دی رحمت بن کے آتی ہے۔ سرکار نے فرمایا الوالد نعمت والبنت رحمہ، فرمایا پتر نعمت ہوندے نے دیاں رحمت ہوندیاں نے۔ بیٹی پاویں کمی دی ہووے تے پاویں چودھری دی ہووے، وہ اپنے باپ دے گھر خدا دی رحمت بن کے آندی ہے۔ سیدہ زہرا میں تیری عظمت تو قربان جاواں تو دے بڑے رحمت بن کے آئیں گے جڑا آپ سارے جہانہ دی رحمت بن کے آئے۔ سیدہ فاطمہ اس باپ دے بڑے رحمت بن کے آئے جڑا آپ رحمت للعالمین بن کے آوے۔ میں اپنی ملت دیاں بیٹیاں ماواں بہنہ دے واسطے کوئی پیغام دینا چاہنا، اپنے گھر دی خواتین واسطے اور رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی بیٹی دا پیغام لے جاؤ کہ او بیٹی ہے جدی تربیت میرے نبی نے کیتی ہے، جدی تربیت ام المومنین حضرت اما خدیجہ الکبریٰ ورگی ماں نے فرمائی ہوئے۔ بچپنے سیدہ کائنات تے ماں تے باپ دی گودی چ پل رہیاں۔ محلے دے اندر قریش دے خاندان چ شادی آ گئی، چند قریشی خواتین آ کے تے حضرت اما خدیجہ نو کہن لگیاں کہ کل ساڈی بیٹی دی شادی ہے، اپنی بیٹی نو لے کے آیا جے۔ تو انہیں یاد ہے کہ شادی دا کارڈ آ جاوے نا تے بڑیاں نو چاہ تھوڑے ہوندے نے تے بچیاں نو چاہ زیادہ ہوندے نے۔ شادی دا دن آیا تے سیدہ فاطمہ چھوٹی جی عمر تے اپنی ماں دی گودی چاہ کے بیٹھ گئی تے آ کے عرض کر دیا نے امی جان لوگاں دے بچے شادی تے جا رہے نے تے اساں نہیں جانا۔ ہن سنو ماں دا جواب۔ ابا خدیجہ فرما لگیاں بیٹی تینوں یاد ہے کہ میں مکے دی ملکہ سا، میں کتابہ پڑھے کہ ابا خدیجہ الکبریٰ نو دور جاہلیت لوگ طاہرہ کہندے سن، پاک عورت۔ جدو عورت دی منڈیاں چ بولی لگ دی ہے نا اس دور چ اس عورت نو لوگ پاک عورت کہندے سن، طاہرہ عورت۔ یہ مکے دی ملکہ سی۔ علماء فرما دے کہ مکے دے سارے امیران دی دولت ایک پلڑے چ رکھو تے اما خدیجہ دی دولت ایک پلڑے چ رکھو تے آپ دی کلی دی دولت سارے امیران تو زیادہ سی۔ مکے دی ملکہ پر جس دن ہوئی نا میرے نبی نے شادی تے پہلی رات شادی دی آئی تے اما خدیجہ الکبریٰ نے اپنی زندگی دی ساری دولت محمد دے قدمہ چ رکھی۔ سیرت نگار لکھ دینے کہ اما خدیجہ ایک پاسے دوسری طرف حضور بیٹھے نے تے درمیان نے ایڈا اچھا سونے دا ڈھیرے کہ اما خدیجہ فرما دیا میں حضور نظر نہیں آ رہے، درمیان چے ایڈا اچھا سونے دا ڈھیرے۔ اتی رات ویلے اما خدیجہ نے اپنی ساری زندگی دی دولت میرے نبی دے قدمہ چ رکھی کہ اما خدیجہ سے جوڑ کے عرض کر دیا نے سب کچھ یار اے حوالے جگڑی جان بھی تیری میرا تے ہن مالک تو ہو رہے اوقات نہیں میری۔ ادھی رات لے اما خدیجہ نے دولت نبی دے قدمہ چ رکھی۔ واہ کملی والیا تیری ثقافت قربان جاواں، ادھی رات لے دولت نبی دے قدمہ چ آئی۔ میرے نبی نے سورج آدھا سورج طلوع نہیں ہون دیتا، ساری دولت مکے دے غریباں چ ونڈ دیتی۔ اما خدیجہ نے یہ عرض کیتی وے کملی والیا میں تے کما دیا زندگی لائی ہے تو بن دیا رات بھی نہیں لگائی، ساری دولت نبی دیا زلفہ دوبار دیتی۔ نوجوانوں کدے مکے دی ملکہ سی، آج گھر میں غربت آگئی فقیری آگئی۔ بیٹی پوچھ دیا ماں شادی تے نہیں جانا، فرما دیا بیٹی ایسا نہیں جانا، اگر میں تے تو شادی تے ڈر گئی آئے اینا قریشی عورتوں نے شریکہ نے میں نے مارنے نے۔ خدیجہ مکے دی ملکہ آئی ہے، آج غریب ہو گیا، آج ساڑھے کل چنگا سوٹ بھی کوئی نہیں، بیٹی آج زیور بھی کوئی نہیں، انہاں شریکہ میں نے مارنے نے۔ خدیجہ محمد نال لگے فقیر بن گئی، اے دیکھ لے آج زیور کوئی نہیں۔ مکہ دی ملکہ دی بیٹی فاطمہ آئی ہے، انہیں زیور نہیں پہنے بیٹی ایسا شادی تے نہیں جانا۔ سیدہ فاطمہ نے اپنی ماں نو جڑا جواب دیتا، او
کائنات دی ہر بیٹی دے متھے تے جھومر بن گیا عرض کر دیا نے امی جان اسا شادی تے اس واسطے نہیں جانا کہ ساڈے کول زیور کوئی نہیں فرمایا ہاں بیٹی یہی وجہ ہے عرض کر دیا نے امی اسا دنیا دا زیور کی کرنا ہے ابو تے کہندے نے مسلمان دی بیٹی دا حیا یا دا زیور مسلمان دی ابو تے کہندے نے مسلمان دی بیٹی دا حیا یا دا زیور ہوندا سنی ماں دا پتر بولے سبحان اللہ میں صرف لچھے دار تقریر نہیں کرنی بڑی آندھی ہے منو لچھے دار تقریرہ میرا دل کردہ جو میں کوئی پیغام دے کے جاؤں مسلمان دی بیٹی دا حیا یا دا زیور ہوندا تیرے میرے نبی نے ارشاد فرمایا الحیاء شعبۃ من الایمان فرمایا حیا ایمان دا حصہ ہے تیرے تے میرے نبی نے فرمایا حیا تے ایمان دو ایسیاں چیزاں نے دونوں ایک دوجے نال اتنا پیار ہے جدوں دیکھو گے ایک جگہ کٹھیاں ملن گیاں جتھے ایمان ہوئے گا اوتھے حیا ہوئے گی جتھے حیا ہوئے گی اوتھے ایمان ہوئے گا انہاں دونوں چیزاں حضور نے فرمایا اتنا پیار ہے ایک چلی جاوے دوسری بھی چلی جاندی ہے حیا چلی جائے ایمان چلا جاندہ ہے ایمان چلا جائے تے حیا بھی چلی جاندی ہے جتھے دیکھو نا بے حیائی سمجھو تھے ایمان کوئی نہیں اذا فاتک الحیاء ففعل ما شئت جدو تیرے چو حیا مر جائے تے پھر جو تیرا دل کر دو کر آؤ آج میں مسلمان دیاں بیٹیاں واسطے کچھ پیغام دے ماں وہ چھوٹی جی بچی جی دی ماں نے تربیت انج دی کیتی جی دی باپ نے انج کر کے پالیا کہ کہنے لگی ابو تے کہندے نے کہ مسلمان دی بیٹی دا حیا یا دا زیور ہوندا ہے اے او کائنات دی عظمت والی بیٹی میرا دل کردہ میں تو انہوں پہلے سائیں سردار دی قبر تے لے چلا فیصل آباد آج کے رسول شاعر اہل سنت شاعر اہل بیت رسول سائیں سردار نے جدو مصطفیٰ دی بیٹی دیاں عظمتاں ویکھیاں نا کہ سائیں سردار نے قلم ہی توڑ کے رکھ دیتا سائیں سردار کے اندر دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ کون ہے دے والی کھلا پوچھیا گیا کملی والیا بیٹی دا نام فاطمہ کیوں رکھے آج فرمایا فاطمہ فاطمہ چو نکلے آج فاطمہ دا مانا آزاد ہے میری بیٹی آپ ہی دوزخ میں آزاد ہے جڑا دے نال پیار کرے گا انہوں بھی دوزخ میں آزاد کرا لے گی پھر کیوں نہ پڑھئے دل مصطفیٰ دا چین دے قرار فاطمہ مولا علی دگردہ سندھار فاطمہ پھر بیٹے شہید باپ نبی میرے آپ طیبہ او جنت دی حکمران تے سالار فاطمہ سائیں سردار اللہ تیری قبر منور کرے کہندہ سردار جو بھی مگے نہیں کرے فاطمہ تو مگے کہ مختار کل دی بیٹی ہے مختار فاطمہ میرے سیال کور دا کلندر لاہور دا درویش مصور پاکستان علامہ اقبال نے فرمایا اے نبی دی بیٹی زارا جنیاں تیریاں شانہ نے کہ کدے تیرے پاپا دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ نہ آندیاں لوگی کعبے دا طواف کر دینے نہ تیری قبر دا طواف کریا کرنا اقبال نے فرمایا اقبال نے فرمایا سیدہ فاطمہ
میرا دل کردا میں تیری قبر دا طواف کراں، او دی عظمت تو نثار جاواں۔ اقبال کہندا میرا دل کردا زہرا میں تیری قبر دا طواف کراں، پر میں کی کراں نبی دی شریعت دیاں بیڑیاں میرے پیراں وچ نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں ایک دن میں نبی دی بارگاہ چ بیٹھا، توجہ ہے سارے دی، یہ موضوع میرا کسے کسے نو ہضم ہوئے گا، انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ نے فرماتے ہیں کہ میں ایک دن نبی دی بارگاہ چ بیٹھا تے آپ فرماتے ہیں او پردہ کر کے محمد دی بیٹی آ رہی، مصطفیٰ دی بیٹی۔ ام عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ نے فرما دیا نے اونج تے نبی ورگا رب نے دوجا نہیں نہ بنایا، پر جدو فاطمہ ٹر دیئے تے ٹور محمد دی۔ نہیں بولے تسی سبحان اللہ نہیں بولے۔ ایک کلیہ میں تو انہوں دس جاواں صوفیاء دی زبان ہے، صوفیاء فرما دینے کہ رب نو راضی کرنا نبی کو لا جاؤ، نبی نو راضی کرنا محمد دی بیٹی دا وسیلہ پا لو۔ میں تو انہوں ڈائریکٹ سید کائنات دی بارگاہ چلے ہیں جتھے نبی مان جاندے ہیں، جتھے کملی والے دی ذات مان جاندی ہے۔ گرامی قدر حضرات، حضرت ام عائشہ فرما دیا فاطمہ ٹر دیئے تے انج لگدا جویں ٹور محمد دی، فاطمہ بول دیئے تے آواز محمد دی، فاطمہ کھاندی تے پین دیئے تے ادا محمد دی۔ ام عائشہ صدیقہ فرما دیا نے میں فاطمہ تو ود کے محمد ورگا کوئی دیکھیا ہی نہیں۔ حضور نے فرمایا کیوں نہ میرے ورگی لگے، فرمایا الفاطمہ تو بدعۃ منی، فرمایا فاطمہ ٹکڑا ہی محمد دا ہے، فرمایا ٹکڑا ہی میرا ہے، کیوں نہ میرے ورگی لگے۔ نوجوانوں پٹھان کوٹ والیو قرب و جبار تو آنے والیو، حضرت عمر فاروق فرماتے ہیں نبی دی بیٹی آ رہی۔ آپ فرماتے ہیں میں جدو بھی نبی نہ گل کرنا نا تے اپنی گل کروں تو پہلے ایک جملہ بولنا۔ آپ فرماتے ہیں فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان۔ حضرت ابو بکر صدیق جدو بھی اپنی گل کر دینے ادب نہ پہلے اے جملہ لازمی بول دینے کہ فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان۔ جدو بھی حضرت عثمان غنی کے مولا علی حضور نہ گل کر دینے اے جملہ لازمی بول دینے فدا کا امی و ابی یا رسول اللہ، کملی والے تیرے تو میرے ماں پہ قربان ہو جان۔ حضرت عمر فاروق فرما دینے نبی دی بیٹی زہرا آ رہی، بیٹی آن دی ہے میرے نبی اٹھ کے کھڑے ہو جاندے پٹھان کوٹ والے میرا جملہ نہیں سمجھے، بیٹی آن دی ہے کملی والا اٹھ کے کھڑے ہو جاندے، بیٹی آن دی ہے نبی اٹھ کے کھڑے ہو جاندے نے۔ جدو لوگ اپنیاں بیٹیاں زندہ دفن پہ کر دینے محمد دی بیٹی آن دی ہے سونا اٹھ کے کھڑا ہے۔ بیخ میرے نبی دا بیٹی نال پیار بیخ، لوگ بیٹیاں زندہ دفن کر رہے، نبی دی بیٹی آن دی ہے کملی والے اٹھ کے کھڑے ہو جاندے۔ نوجوانوں میں کیڑا جملہ دیواں او جتے نبیاں دا امام ہی اٹھ کے کھلو جائے پیچھے گل کیڑی رہ جاندی ہے۔ بیٹی آ کے بابا دے سینے نال لگ گئی، باپ نے متھا چومیا، بیٹی نے باپ دا ہاتھ چومیا، پتہ نہیں میرے آقا نو کنا کو پیار آیا۔ فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ، فرمایا دیدی ہے فاطمہ سارے جگ دے ماں پہ میرے تو قربان نے، محمد دے ماں پہ تیرے تو قربان۔ جنہوں میرا نبی فرمایا فدا کی امی و ابی یا فاطمہ، فاطمہ تیرے تو محمد ماں پہ قربان ہو جان۔ اور ایک ایسا پیار سی، آج میں تو انہوں اس باپ تے بیٹی دا پیار بھی سنانا ہے تے تھوڑی تربیت بھی کرنی ہے، جڑی تربیت نبی نے کیتی ہو گئی۔ جدے سر دا وال کدے آسمان نہیں ویکھیا تے جدے پیر دی تلی کدی زمین نہیں ویکھی۔ گرمیاں دی دوپہر دا ویلا تے میرے نبی دا دل پیا کرے میں بیٹی نو مل کے آواں، تے بیٹی دا گھر بھی دور کوئی نہیں۔ ام عائشہ تو صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ تے سیدہ زہرا پاک دے مکان چ ایک کوئی دیوار ہے۔ میرے نبی تو دیوار بھی برداشت نہ ہوئی تے سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم نے اس دیوار چ کھڑکی کھول لئی۔ سارا دن کھڑکی چ بیٹی نو ٹر دیاں پھر دیاں ویکھنا، 5 وقت دی نماز پڑھا کے بیٹی نو ملن آوندے نے، پھر بھی صبر نہیں آ رہا۔ گرمیاں دی دوپہر دا ویلا تے دل کرے بیٹی نو مل کے آواں۔
حضور جدو آئے نا بیٹی دے گھر تے آکے حضرت علامہ عبدالحق محدث دہلوی رحمت اللہ علیہ مدارج النبوہ چ لکھ دینے کہ ویکھیا تے بیٹی تندور چ روٹیاں پہ لگاوے میرے ایک جملے تے غور کریا جے بیٹی کی دی نبیاں دے امام دی تے تندور چ روٹیاں پہ لاوے اج کسے چودھری دی بیٹی دی شادی ہوئے نا تے او جہیز دے نال 2-4 نوکرانیاں بھی بھیج دیندے کہ میری بیٹی کدھرے کم نہ کرے مولا علی فرما دے حضرت فاطمہ الزہرا دے سینے تے نشان سی میں پوچھا کادا نشان ہے تے عرض کر دیا نے کہ حضور پانی دیاں مشکاں اٹھا اٹھا کے نشان بن گیا ہے اے شہزادی ہے کون ہے دی دو جہاں دی جڑی شہزادی ہے میں تینوں او دی سیرت سنا رہا تندور چ روٹیاں پہ لگاوے کملی والے نو ویکھیا نا تے حضور دی شفقت تے پدری تو برداشت نہ آیا کہ بیٹی دے متھے تے پسینے دے قطرات نے نبی کریم قریب آکے فرمان لگے بیٹی زہرا تو پیچھے ہو تے پیڑے بنا کے دے میں تیرا بابا محمد تینوں روٹیاں پکا کے دے لیا بیٹی پیڑے بنا کے دے میں تیرا بابا تینوں روٹیاں بنا کے دے فطرتی نگاہ نے پھر عجیب دیا منظر ویکھیا کہ بیٹی پیڑے بنا کے دے رہی تے نبیوں دا امام تندور چ روٹیاں پہ اللہ ہوئے چند روٹیاں لگا کے نہ تے سرکار اپنے حجرے چاہ گئے کیونکہ جدو ماں چلی سی دنیا تو تے ماں نے آکھیا سی کملی والا میری لاڈلی بیٹی ہے میرے بعد انہوں ماما والا پیار بھی دے آجے تے پیوان والا پیار بھی دے آجے سرکار نے بیٹی نو ویکھیا تندور چ روٹیاں لگائی تے آپ فرمایا بیٹی میں نو پیڑے بنا کے دے میں روٹیاں لگا کے دے ماں قولیں دے والی اجرے چی آئے سیدہ بھی آ گئیاں نبی کریم نے اٹھ کے بیٹی نو سینے نال لایا فرمایا بیٹی میں تے ہونے آ رہے ہیں فرمایا بیٹی خیر ہے عرض کر دیا بابا میں بڑی پریشان بابا جڑیاں روٹیاں میں لگائیاں پک گئیاں جڑیاں تسی لگائے ہیں پک دیاں کوئی بھی نہیں میرے نبی نے بیٹی نو سینے نال لایا فرمایا بیٹی زہرا یہ دنیا دی آگے کدے دوزخ دی اگ بھی آ جائے کہ روٹیاں پکنیاں کوئی نہیں ہاتھ محمد دے لگ گئے اے روٹیاں نہیں پکنیاں کیونکہ ہاتھ محمد عربی صلی اللہ علیہ وسلم دے لگ گئے او جڑے آٹے نو نبی دا ہاتھ لگ جے انہوں اگ نہیں پکان دی تے جدے دل چی کملی والا وسدا ہوئے انہوں دوزخ دی اگ کیویں ساڑ سکتی